ماشاءاللہ ریسٹ کر لیے ہن بالکل فریش ہو کے میرے نال تسی چلنا ہے. پھر دوبارہ جملہ ریپیٹ کر رہے ہیں. ساقی صاحب کا اشارہ ہویا ہے نہیں منگدا میں تخت حکومت میرے سر تے تاج حسینی ہے. پڑھا کیوں نہ قصیدہ میں سیدہ دا کھاندا جو بھی اناج حسینی ہے. اور میری نال یزید دے نہیں بندی. ارے سنیں خدا کی عزت و جلالت کی قسم اس دور کے یزید کے ساتھ آقا لجپال حسین کی نہیں بنی. اس دور کے یزید کے ساتھ حسینیوں کی نہیں بنی. پھر جملہ ریپیٹ کر رہا ہوں. پڑھا کیوں نہ قصیدہ میں سیدہ دا میرے سر تے تاج حسینی ہے. پڑھا کیوں نہ قصیدہ میں سیدہ دا پڑھا کیوں نہ تاج پڑھا کیوں نہ قصیدہ میں سیدہ دا میں کھانا جو بھی اناج حسینی ہے. اور میرے نال یزید دی نہیں بندی کیونکہ مزاج دا میں حسینی ہاں. اور شبیر کیوں نہ لاکھ شکر کرا ریاض کی صاحب شبیر کیوں نہ لاکھ شکر کرا میں میرے سر وچ دماغ حسین. اجازت ہوئے تے رب دا قرآن پڑھی. ایک باری جرے جرے قرآن دے عاشق آئے بیٹھے ہو ذرا ہاتھ جا کے سبحان اللہ. دوستان گرامی قدر رب ذوالجلال قرآن کریم دے اندر اعلان پیا کر جائیں. اللہ دا قرآن اعلان کر دائیں بسم اللہ الرحمن الرحیم. ہر بندے نو دعوت نہیں پیش کر رہے. قرآن سن کے اوہی سبحان اللہ کہے گا جرا پکا تے سچا حسینی ہوئے. کیونکہ میرا عشق کا رشتہ ہے اس قبیلے سے. چودھری صاحب میرا عشق کا رشتہ ہے اس قبیلے سے جہاں کٹے سر بھی قرآن پڑھتے. پھر میں اللہ دا قرآن تلاوت کرنا چاہتا ہوں. رب ذوالجلال نام پہ کر دائیں قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى. اللہ دا قرآن اعلان کر دائے اے تے قرآن پڑھنا لے کائنات تے اندر تانوں بتیرے قاری بھی ملن گے. ایک کہندا ہے کہ میں سچا ہاں. اگر کوئی اتھے ہاتھ بن کے نماز پڑھ دائے او کہندا ہے میں ٹھیک ہاں. کوئی ہاتھ چھوڑ کے نماز پڑھ دائے کہندا میں ٹھیک ہاں. کوئی جناب والا زیر ناف ہاتھ بن کے نماز پہ پڑھ دائے او کہندا ہے میں ٹھیک ہاں. لیکن رب ذوالجلال عزت و جلالت دی قسم ہے آؤ نہ میں تانوں دسنا چاہنا کسے دی اتباع جرا اتھے ہاتھ بن کے نمازاں پیا پڑھ دائے او دے کلوں جدوں پوچھو نہ بھئی تو کی پیا کرنا ہے اتھے ہاتھ بن کے نمازاں پیا پڑھ دائے اور ایوئی جواب دے وے گا چودھری صاحب ایوئی جواب مل دے میں نبی دی اتباع پیا کرنا. اگر کوئی ہاتھ چھوڑ کے نماز پیا پڑھ دائے او دے کلوں پوچھو ہاتھ چھوڑ کے نمازاں کیوں پیا پڑھ دائیں ایوئی جواب ملے گا میں نبی دی اتباع پیا کر داواں. اگر کوئی جناب والا اتھے ہاتھ بن کے نماز پیا پڑھ دائے او دے تو پوچھو تو کیا پہ کرنا ہے ایہوئی جواب ملے گا میں نبی دی اتباع پیا کرنا ماں. اللہ دی عزت و جلالت دی قسم نتیجہ پیش کرنا چاہنا تیرا ایمان تازہ ہو جائے گا. عقیدے دے اندر بہار آ جائے گی. کیونکہ جس محبت دے عشق دے نال ریاض ساقی صاحب اور میرے برادر محترم جناب ذیشان ساقی صاحب نے اپنے آستانے تے اپنے اس گھر دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دے خاندان والیاں دی یاد اور محبت دے اندر اج دی بے مثل مجلس سجائی ہے. میرا دل پیا کر دائے اج اندہ خطاب ہو جاوے ہر چہرے تے نور آ جائے ہر دل وچ نبی دی محبت دا سرور آ جائے. اچھیا کو سبحان اللہ. گرامیہ قدر حضرات اتنا ڈھلا نہیں بولنا. فہیم مغل صاحب بھی بیٹھے ذرا ایک باری ہتھانوں چاہ کے آکھو نا سبحان اللہ. بڑے پرانے سنگی محبت آلے تے عشق آلے سنگی بیٹھے میں جس چہرے تے نظر پا رہے ہیں ہر چہرے وچوں مٹھے نبی دی محبت نظر آ. پھر تواڈے سامنے اللہ دا قرآن پڑھنا چاہنا. اللہ دا قرآن اعلان کر دائیں قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى. جتنا ٹائم میں ملے ادھے وچ تے بیٹری گرم ہی نہیں ہوندی. علی تے میں سلف مارے اچھی آکو سبحان اللہ.
اللہ دا قرآن اعلان کردا ہے گرامی مرتبہ حضرات کوئی اتھے ہاتھ بن کے نماز پڑھے کہندا میں نبی دی اتباع پیا کرنا ہاتھ چھڑ کے نماز پیا پڑھدا ہے نبی دی اتباع پیا کرنا او جواب دیندا ہے اللہ دی عزت و جلالت دی قسم ہے جڑا اتھے ہاتھ بن کے نماز پیا پڑھدا ہے کسے دی اتباع اتھے مک جاندی ہے اگے نہیں چلدی کسے دی اتباع اتھے ختم ہو جاندی ہے اگے نہیں چلدی کسے دی اتباع اتھے مک جاندی اگے نہیں ٹردی سنی تینوں مبارک ہوئے چاہے نماز ہوئے تاوی تو نبی دی اتباع کرنا ہے روزہ ہوئے تاوی تو نبی دی اتباع کرنا ہے حج ہوئے تاوی نبی دی اتباع کرنا ہے کیونکہ اسی اصل حسینی ہاں کائنات عالم دے اندر اگر نظر مار کے ویکھ تینوں کوئی ایسی جماعت نظر نہیں آوے گی جڑے نبی دے قول تے بھی عمل کر دے نعرہ تکبیر نعرہ رسالت مفتی اہل سنت تشریف لائیں حضور قبلہ خطیب ملت اسلامیہ حضرت علامہ مولانا مفتی محمد احمد رضا سیالوی صاحب پیر سیال لجپال دا فیض بھی آیا بیٹھے اچھی آنکھوں کڑک کے سبحان اللہ یہ تسی ٹلے پہ جاندے ہو تے تائیں دوجہ نو موقع ملے اگر سنی سارے جاگ جاون تے خدا دی قسم سارے یزیدی نس جاون ایک باری حسینی ملنگ بن کے ہاتھ چاہ کے آنکھوں سبحان اللہ میرا جملہ یاد رکھنا ہے گرامی قدر حضرات میں جملہ پیش پیا کر داں ہکو کائنات کے اندر تینوں سنی ملے گا جرا نبی دے قول تے بھی عمل کر دائے قبلہ مفتی صاحب نبی تے فیل تے بھی عمل کر دائے نبی دی گفتار تے بھی عمل کر دائے نبی دی جناب والا رفتار تے بھی عمل کر دائے جرا کمل نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کر کے بکھایا سنی اودے تے بھی عمل کر دائے جرا فرمان نبی نے زبان چو ارشاد فرمایا سنی اودے تے بھی عمل کر دائے قبلہ پیر صاحب دی موجودگی دا فائدہ اٹھانے ہویا میں تواڈے سامنے سب تو پہلا سبق پیش کرنا چاہتا قال النبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جڑے کہندے نا بھئی سنی صرف سلوڑے ملوڑے پڑھ دے آج سوشل میڈیا دے ذریعے میں انہوں نے پیغام پہنچانا چاہتا ساقی صاحب تے اس گھرانے تو یہ پیغام دسنا چاہتا کائنات کے اندر ماں نے کوئی پتر جمعہ ہی نہیں جرا سنیاں تو ود کے رب دا قرآن پڑھے مصطفیٰ دا فرمان پڑھے پنج تن پاک دی نسبت نال پنج حدیثاں پوریاں کرنیاں تے پھر اتو باز ختم کچھ سبحان اللہ پہلی حدیث نوٹ کر کے لے جاؤ اگر کاغذ قلم موجود ہے اگر موبائل موجود ہے تے ریکارڈ کر کے لے جاؤ قال النبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم میرے لجپال نبی نے فرمایا میں دسنا چاہنا سنی اس گل تے بھی عمل کر دائیں میرے لجپال نبی نے فرمایا سنو گے تے تڑپ جاؤ گے آپ نے فرمایا لِكُلِّ شَيْءٍ وأساس الإسلام حب أصحاب رسول الله وحب أهل بيتي أو كما قال عليه الصلاة والسلام میرے لجپال آقا نے فرمایا ہر چیز دی کوئی نہ کوئی بنیاد ہے مکان دی بنیاد تواڈی دکان دی بنیاد تواڈے تی میری تعلیم دی بنیاد شادی بیاہ دی بنیاد دوستی دی بنیاد محفل دی بنیاد فرمایا اگر نبی دا کلمہ پڑھے ہے نا پھر مصطفیٰ دا پیغام بھی سن کے جاؤ اپنے سینے تے لکھ کے لے جاؤ کملی والے آقا پہ فرمان دے ہر چیز دی کوئی نہ کوئی بنیاد ہے لوگو جس اسلام تے کٹ دے مردے ہو نا اس اسلام دی بنیاد اگر سننا چاہتے ہو میں محمد اعلان پیا کردہ اسلام دی بنیاد نبی دے صحابہ دی محبت ہے حضور دی آل دی محبت ہے قبلہ مفتی صاحب آپ دی طرف محبت تا اظہار ہو چکے دا مطلب ہے میں گل ٹھیک پیا کر اللہ تو انہوں سلامت رکھے نہیں تے جڑے تسی سننا چاہتے ہو وہ بھی فقیر نو بڑے آندے ہیں اچھی آنکھوں مسکرا کے سبحان اللہ اے ویکھو نا مسکران دے کیڑے سونے پہ لگ دے ہو ایک باری پھر سارے مسکرا کے آنکھوں سبحان اللہ
اب آپ زیوکار اللہ دی عزت و جلالت دی قسم ہے سنی دن مبارک ہوئے اسی نبی دے صحابہ دے نال بھی پیار کرنے ہیں حضور دی آل دے نال بھی پیار کرنے ہیں بلکہ گلی گلی قریہ قریہ بستی بستی جا کے فقیر ہاشمی ساری کائنات نو اے ہوئی پیغام پہ دستا ہے سرورے کونین دا جیڑا دیوانہ ہو گیا سرورے کونین دا جیڑا پچھلے سنگی ایک باری ہاتھ چاہ چھڑو تاکہ میرے دل نو تسلی ہو جائے بھئی اپنی برادری آئی بیٹھی ہے سرورے کونین دا جیڑا دیوانہ سرورے کونین دا جیڑا دیوانہ ہو گیا رب کعبہ دی قسم او دا زمانہ اللہ سلامت رکھے ایک باری ہاتھ چاہ کے آنکھوں چاہ سبحان اللہ دوسری حدیث پاک پیش کرنا چاہتا توڑے تے میرے سونے لجپال نبی نے فرمایا لو ان رجلا صعد بین الرکن والمقام کیونکہ پڑھے لکھے لوگاں دا مجمع ہے اور قبلہ پیر صاحب بیٹھیں ڈاکٹر صاحب بیٹھیں میں انہ دی مفتی احمد رضا سیالوی بہت بڑا نا خطابت دی دنیا دا انہ دی موجودگی دے اندر میں کچی گل نہیں کر رہا اور میرا مزاج بھی نہیں اور حالات حاضرہ تا تقاضا بھی یہی ہے یہ میں تو علمی ذوق پیش کر رہے ہیں لیکن توڑے ذوق دے مطابق لو ان رجلا صعد بين الركن والمقام فصلى وصام ثم مات وهو مبغض لآل محمد پانچتن پاک دی نسبت نال پانچ واری میں اے سونا نہ لینا ہے تسی ہر واری کہنا ہے سبحان اللہ وهو مبغض لآل محمد وهو مبغض لآل محمد وهو مبغض لآل محمد فقد دخل النار أو كما قال عليه الصلاة والسلام زیشان ساؤنڈ والا ساؤنڈ بھی زیشان ہے جدے گھر دے اندر آکے محفل پہ پڑھ دے او بھی زیشان ہے جرے سبحان اللہ کہندے او بھی سارے زیشان ہی بیٹھے ہیں اور جس سخی لجپال حسین دا ذکر پیا کرنا وا او کوئی عام حسین پاک تے نہیں اتھے تے اگر داتا علی حجویری کسے دا ہاتھ پکڑ لے ون انہوں خواجہ اجمیری بنا دین دین اسا تے پیر حسین پاک دے نال پیار کیتا ہے خدا دی قسم قبلہ چودھری صاحب تساں سنو گے تے تڑپ جاؤ گے اسی ایویں تے آقا حسین دا نعرہ نہیں لا رہا اسی ایویں تے آقا حسین دے جھنڈے نہیں اٹھائے اسی ایویں تے گلی گلی کریا انہاں پاکاں دا ذکر نہیں کر دے بلکہ میں بڑے کھلے دل دے نال سینہ چوڑا کر کے اے الفاظ پیش پیا کردہ پورے وسوق دے نال میں لج پالا دے لڑ لگیاں میرے تو غم پرے رہن دے میں لج پالا نہیں جی قبر کے اندر کیڑے ہوں گے مکوڑے ہوں گے میں نے کہا بالکل ٹھیک بیان دے ہو قبر وچ کیڑے بھی ہونگے مکوڑے بھی ہونگے لیکن سارے منکراں لئی ہونگے سارے منکراں لئی ہونگے میں کہا جڑے منکر نہیں نا جڑے عاشق نے انہاں دی قبراں وچ آقا حسین دے جوڑے ہونگے
لج پالا دے لڑ لگیاں میرے تو غم. اے ویکھو نا اللہ کرے جڑے لب ہل دے نے جنہ زباناں وچوں سونے دا ترانہ جاری ہے اسے سال اللہ حجر اسود دا بوسہ نصیب کر دے گا. ذرا محبت تے نال تڑپ کے اپنے سینے تے ہاتھ رکھ کے محبت تے نال میرے نال آواز رلا کے پڑھو. میں لج پالا تے لڑ لگیاں میرے تو غم. ساڑے ہاتھ دے اندر آقا ابو بکر صدیق پاک دا دی دامن, ساڑے ہاتھاں دے اندر امیر عمر پاک دا بھی دامن, ساڑے ہاتھاں دے اندر عثمان پاک دا بھی دامن, ساڑے ہاتھاں دے اندر حیدر کرار پاک دا بھی دامن, ساڑے ہاتھاں دے اندر سخی حسین دا بھی دامن. پھر کیوں نہیں پہ پڑھ دے میں لج پالا. اچھا اے اگر مشکل ہوئے تے آسان نہ کر دی جی سوکھا نہ کر دی. لیکن پہلے حدیث سنو. اے کوڑی گولی نہ لکھ, ہاں کوڑی دوائی دینی ہوئے تے نال مٹھی دے دی. انج ویسے میں حدیث پڑھنی ہے تو تسی گھبرا جانا ہے, پریشان ہو جانا ہے, لیکن اودے نال نال میں اپنی روح بھی تازہ کر رہا ہوں, اپنی روحانی غذا بھی پوری کر رہے ہیں تے تہاڈی غذا بھی پوری کر رہے ہیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دی سچی حدیث پاک پیش کرنا چاہنا. راوی حضرت اسامہ بن زید عن اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ قال ترکت النبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم. حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ آپ بیان پہ کر دینے لوگوں نبی پاک دی پاک بارگاہ دے اندر میں کسی ضروری کم دے نال حضور دی بارگاہ وچ جانا پہ گیا. میں اللہ دے نبی دی بارگاہ دے وچ حاضر ہویا. ادھی رات طویل آئے, ساری دنیا آرام پہ کر دیئے. حضرت اسامہ اپنے گھر وچ ٹرے نے. لجپال نبی دی بارگاہ وچ آ کے حضور دے آستانے پاک تے کاشان نبوت تے آ کے دروازے تے دستک بھی نہیں دیتی. صحابی رسول نے عمل کر کے کائنات تو بکھایا. اے کائنات کے اندر رمن والے لوگوں, اے او آستانہ ہے جتے آ کے صدا دی ضرورت نہیں, بلکہ نبی ہر آن والے اپنے غلام دے نام تو بھی واقف ہے تے نالے کم تو بھی واقف ہے. نبی دی بارگاہ وچ حضرت اسامہ حاضر ہوئے. ادھی رات تا ویلا ہے. حضرت اسامہ نبی دے آستانے تے. انشاءاللہ دعا کرو اللہ سانو سارے نو نبی دا آستانہ وکھاوے. اچھی آگ چھڑوا میں حضرت اسامہ مختصر کر دے جاؤں. حضرت اسامہ بن زید فرماندن میں جدو نبی پاک دی بارگاہ وچ کسی ضروری کم واسطے حاضر ہویا تے میں نبی پاک دے آستانے تے پہنچیا تے سونے نبی نے دروازہ کھولے. اے ان توجہ میری طرف رکھنا. لجپال آقا نے جدو دروازہ کھولے ہے نا, اس طریقے دے نال آقا علیہ الصلوۃ والسلام نے چادر دی بکل ماری ہے. چادر دے اندر کملی یا ایھا المزمل قم اللیل الا قلیلا یا ایھا المدثر قم فانذر. مزمل دی چادر اللہ دے نبی نے اوڑھ رکھی ہے تے چادر اپنے سینے نال لگائی ہوئی ہے. آقا دی مقدس بارگاہ وچ حاضر تے حضور جدو باہر تشریف لے نا دروازہ کھولیا کاشان نبوت کملی والے آقا تشریف لائے. میں کہ صدقے جاواں اے چن تلو ہوئے تے ہر پاسے چانن ہی چانن. ایک چن اوے جڑا فلکاں والا چودھری صاحب اللہ تہاڈی محبت نو سلامت رکھے. ایک چن اوے جڑا چودھویں رات دا چن ہے جڑا فلک تے چمکدا ہے. ایک چن اے وے جڑا آمینہ دا چن ہے. انہاں دوواں چناں وچ پتہ ہے امتیازی فرق کیا ہے؟ او چن ظاہر کو روشن کردا ہے, اے چن ظاہر کو بھی چمکاندا ہے, باطن کو بھی چمکاندا ہے. وہ چاند ظاہر کو چمکاتا ہے اور یہ چاند ظاہر کو بھی چمکاتا ہے, باطن کو بھی چمکاتا ہے. حضرت اسامہ بیان کر دیں فَلَمَّا فَرَغْتُ مِنْ حَاجَتِي. حضرت اسامہ بیان کر دیں
جدو میں اپنی حاجت پوری کی تھی نبی دی پاک بارگاہ وچ اپنا جرا ضروری کم لے کے آیا سا وہ مکمل ہویا تے میں سونے آقا دی بارگاہ وچ ہاتھ بن کے حضرت اسامہ بن زید عرض کر دینے کریم آقا رحیم آقا سرور آقا نور آقا سراج آقا منیر آقا میرا دل آقا میری جان آقا شاہد آقا مبشر آقا اے نور آقا اے سرور آقا میرا دل آقا میری جان آقا حضرت اسامہ بن زید نبی دی پاک بارگاہ دے اندر ہاتھ بن کے رض کر دینے سونا اے اللہ دے نبی ذرا اے تے فرماؤ نا ایک کڑی شے وے جڑی تانوں اپنے دل نالوں زیادہ قریبی ہے ادھی رات تے ویلے اے گھر دے اندر وی رکھ کے آ سکدے سو ایک کڑی شے وے جڑی آپ نے اپنے سینے دے نال اپنی چادر دے اندر لپیٹ کے اپنے کمبل دے اندر لپیٹ کے اپنی چھاتی دے نال چمٹا کے رکھی ہوئی ہے اگر عظمت آقا حسین دی کانفرنس وچ شہدائے کربلا دی کانفرنس دے اندر آ کے بیٹھن والے اپنے ایمان نو تازہ کرن والے آنا صحابی دا عمل وی ویکھ صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین آپ دا قول بھی پیش کرنا چاہنا حضرت اسامہ بن زید نے اللہ دے نبی دی بارگاہ وچ اے ہاتھ بن کے عرض کیتی ہے اے کائنات والی اے تے دسو نا اے کون ہے اے کیڑی شے وچ جڑی تسی چک کے اپنے سینے دے نال لگا کے رکھی ہوئی ہے اللہ دے نبی نے پتہ کی کیتا توجہ کرنا اللہ دے نبی نے پتہ کی کیتا میرے کملی والے آقا نے اپنے ید اللہ والے گورے گورے ہتھاں نو آگے کیتا میرے کملی والے آقا نے جدو چادر ہٹائی ہے راجہ شہباز صاحب چادر ہٹا کے میرے لجپال نبی نے حضرت اسامہ بن زید دے سامنے اے عمل کر کے دکھایا آپ بیان کر دینے لوگو جدو اللہ دے نبی نے فَكَشَفَهُ فَإِذَا الْحَسَنُ وَالْحُسَيْنُ اللہ دے نبی نے نا چادر کھولی ایک پاسے آقا حسن نو چکے آئے دوجے پاسے آقا حسین کوئی گل نہیں میں توڑا ذوق تازہ کرن واسطے آج دی محفل دے اندر اپنی حاضری دا ثبوت پیش کرن واسطے اور توڑی حاضری دا ثبوت حاصل کرن واسطے ایک نعرہ مارنا ہے جرے جرے سچے تے سوچے حسینی آئے بیٹھے ہو نا وہ میرے نال تڑپ کے آج کھڑک کے تے تڑپ کے بولنا ہے تاکہ حسینیاں دے سینے ٹھر جامن یزیدیاں دے سینے سر جامن آنکھ دی ٹھنڈک دل دا چین یا حسن یا حسین آنکھ دی ٹھنڈک دل دا چین آنکھ دی ٹھنڈک دل دا چین میرے کملی والے آقا نے جدو کھولیا اپنا میرے نبی پاک نے اپنی کملی مبارک جدو کھولی ایک پاسے آقا حسن دوجے پاسے آقا حسین میں صحابی دی بارگاہ دے اندر ہاتھ بن کے چودھری صاحب عرض کی تھی اے اسامہ بن زید اللہ نے تنو بڑا نوازیا نبی دی بارگاہ دے وچ جا کے ویکھیا دسو تے سینا کیسا نور ویکھیا دسو تے سینا کیسا منظر ویکھیا اللہ کرے میں پڑھ جاواں تے تسی سن جاؤ ایک باری مسکرا کے سبحان اللہ حضرت اسامہ بن زید تو پوچھے اے اسامہ تو بڑے بڑے دربار ویکھے نے بڑے بڑے امیر کبیر لوگ ویکھے نے جدو نبی دی مقدس بارگاہ دے اندر تساں گئے ہو اور اشدوں میں شہزادے نبی دے سینے نال لگے ہوئے ویکھن دسو تے سینا کیسا منظر ہے شاعر نے اپنے انداز دے اندر حضرت اسامہ بن زید دا نظریہ بیان کیتا ویکھیا جہان سارا زندہ بندے نو دعوت پیش کر رہے ہیں میری پوری ہسٹری کھلا کے ویکھو گرامی قدر حضرات آج تکر کسی قبرستان وچ تقریر نہیں کی تھی جدو بھی کی تھی یہ نبی دے گلستان وچ کی جدو بھی کی تھی یہ عاشقاں دے گلستان وچ
اس واسطے زندے بندے نو دعوت ہے ویکھیا جہان سارا ویکھیا جہان سارا آقا دی مثال کوئی نہیں ویکھیا جہان ایک باری جرے جرے مدینہ جانا چاہتے ہو حج جا کے زیارت چکراؤ جرے سچے دل نال دکھاوے واسطے نہیں ذیشان قادری بھائی انہاں دی چہرے اور انہاں دے ہاتھ کھینچ کر تاکہ کیمرے وچ دنیا نو پتہ چل جائے اج مدینے جان والے نبی دے کتنے مسافر تھے بیٹھ کے دعا پہ منگدے ویکھیا جہان سارا ویکھیا جہان سارا آقا دی مثال آج اتنا تڑپ کے اتنی محبت نال بولو تاکہ اگلی باری ذیشان ساقی صاحب اس کمرے وچ نہیں بار گلی وچ محفل کراں ویکھیا جہان سارا ویکھیا جہان سارا کیا بات آقا دی مثال کوئی نہیں محبت یہ جھوم کے پڑھیے ویکھیا جہان سارا آقا دی مثال کوئی نہیں اگلا مصرع میں پیش کر ساں خدا دی قسم اس تو پہلے دل تے ہاتھ رکھ لے ویکھیا جہان سارا آقا دی مثال کوئی نہیں ویکھیا جہان سارا آقا دی مثال کوئی نہیں اگلا مصرع چودھری صاحب اتنا بلند و بالا ہے فہیم بھائی اگلے سال محرم تکر اگر تسی ہتھاں نو چک کے سبحان اللہ کہندے جاؤ پھر بھی عید اے اگلا جملہ اتنا سونا تے سبحان اللہ اتنا بلند و بالا ہے ویکھیا جہان سارا آقا دی مثال کوئی نہیں کوئی نہیں آقا دی مثال کوئی مصطفیٰ دی آل ورگی دنیا تے آل کوئی نہیں مصطفیٰ دی آل ورگی دنیا تے آل کوئی نہیں مصطفیٰ دی آل ورگی دنیا تے آل کوئی نہیں مصطفیٰ دی آل ورگی دنیا تے آل کوئی نہیں کیونکہ وقت نو ملوزے خاطر رکھ دے ہوئے میں اتھے کلوز کرنا چاہنا لیکن یہ حدیث مکمل کر رہے ہیں میرے لجپال نبی باکمال نبی والدہا دے چہرے والے واللیل دیاں زلفاں والے علم نشرق دے سینے والے نبی نے پتہ کی کیتا ہے انہاں دعا شہزادے نو اپنے سینے دے نال لگا کے ساری کائنات نو اے پیغام دیتا ہے میرے کملی والے آقا نے فرمایا اے اسامہ بن زید میرے کولوں پوچھنا چاہتا ہے اے کون نے جنہاں نو اپنے سینے دے نال لگا کے رکھے آیا ہے اے کون نے جنہاں نو دل دے نال چمٹا کے رکھے آئے میرے کملی والے آقا نے فرمایا اے میرے بیٹے نے اے میرے بیٹے نے میری بیٹی دے بیٹے نے اے رب ذوالجلال میں تیرے دربار دے اندر عرض کرنا چاہنا اے میرے مولا میں انہاں دعا دے نال پیار کردا واں تو رب ہو کے انہاں دعا نو اپنا محبوب بنا لے میں محمد میں انہاں دے نال پیار کردا میرے مولا تینوں تیری عزت دا واسطہ عظمت دا واسطہ رفعت دا واسطہ تینوں تیری قدرت دا واسطہ تینوں تیری شان ستاری و غفاری دا واسطہ میرے مولا تو حنان ہو کے منان ہو کے ذل جلال والاکرام ہو کے انہاں دعا شہزادیاں نال پیار کر کیونکہ میں محمد انہاں نال پیار کر